قبر حضور نے پوچھ لیا تیرے کو تو ٹائم ہی نہیں تو بچی ہی پالتا رہا تو پلاٹ ہی بنا رہا ایتھو پلاٹ دس تیرے کو میرے واسطے ٹائم ہی کوئی نہیں سی اج بلا جنا واسطے حرام حلال کٹھا کی گئی وہ تو تیرے منہ تے مٹی پا کے چلے گئے آج لے ان کی پناہ آج مدد مانگ ان سے اللہ دے حضور دے او اللہ دے بندے حضور نال انوا پیار کرو ہاں پتر بھی مٹی پا دینی نے یاراں بھی مٹی پا دینی نے آنا اوتھے رسول اللہ نے مت کسی دے کان بند کر دیو ہاں آن تک مارن والا بھی کوئی نہیں تے حبیب بن زید تے اگ وچ پے ہوئے سن اتنا جسم اگ وچ پیا ہوئے سی تے او کہندا سی دس میں کون ہوں فرمایا کی بھوندا تو کون ہے رسول تے رسول اللہ ہی تے تانوں دا مارن والا بھی جھلے کوئی نہیں اور 20 قسم دی کوٹھیاں کناڑا وچ بیٹھ کے اور بڑیاں کوٹھیاں جان دا اے مطلب ہے بندہ انگوٹھے چومنا چھڈ دے اور بڑیاں کوٹھیاں جان دا اے مطلب ہے مصطفی جان رحمت نہ پڑھو وہ وڈیاں کوٹھیاں جان دے مطلب میلاد نہ کرو چلیو تانوں تو ڈبل میلاد کرنے چاہیے وہ بھی دین جڑے جھگیاں ستے پے یا اللہ تیرا شکر ہے میں اس قابل تے کوئی نہیں سی